بسم الله الرحمن الرحيم. ہر کسی سونے این بار دیکھا کیوں نہیں پچھانا گیا سبحان اللہ میں کیا سبحان اللہ میرے پیچھے
پیچھے کیوں کھڑے ہونے نے؟ قدرتی آواز آئی ہے، اے میرے پیارے آدم تیری پشت چ میں محمد دا نور رکھیا، تیری پشت میں محمد دا نور رکھیا ہے۔ رب العالمین دی بارگاہ وچ پیارے آدم نے عرض کیتی، مولا اے میں فرشتوں آپ میرے اگے کھڑوں، نور مصطفیٰ میری پیشانی وچ رکھ دے۔ نور مصطفیٰ آدم دی پیشانی وچ رکھیا گیا، فرشتے پیچھوں ہاتھ کے تے لگے آدم دے بارگاہ وچ ہاتھ بن کے نور مصطفیٰ دی تعظیم پہ کر دے۔ مولا یہ نور مصطفیٰ دی جھلک مینوں بھی وکھا، جھلک مینوں بھی وکھا۔ رب کائنات نے نور مصطفیٰ نو آدم دے دو حدیث نے آج ایس امید چ رکھے یا انگوٹھیاں چ رکھے۔ آدم جدو نور مصطفیٰ نے ماری چمک، آدم پیارا ہے، آدم نے چمی صلی اللہ آدم نے چمیا نا، آدم نے چمیا، یہ آدم کی سنت بن گئی۔ صدیق نا یاد بعد پیا چمدا ہے، آدم علیہ السلام نے پہلا چمیا، آدم علیہ السلام نے پہلے چومے ہیں، تے یاد دا جڑا نا چومے سبحان اللہ، مشکلاں آسان، بولو بولو دی مشکلاں آسان۔ انہاں دے لوگ آندے نے، انہاں دے وڈیرے آندے نے کہ جڑا محبوب دا نا چومے نا او دی ایتا تے کوئی نہیں ہوندا، ثواب نہیں ملدا، پر او دی اکھاں دی بینائی کدی ختم ہو سکدی نہیں۔ مولوی اشرف علی تھانوی دیوبندی دا پیشوا تے حکیم الامت، او آندا انہاں نوں سنی جڑے نبی دا نام چمدے نے انہاں نوں ثواب نہیں لبدا، ثواب نہیں لبدا۔ اگلی جڑی میں گل کیتی او سونے دے پانی نال لکھن دے قابل ہے، اونے آکھیا ثواب تا نہیں ملدا، پر جڑا محمد دا نام چمے او دی اکھاں کدی خراب ہو سکدی ہے۔ سبحان اللہ، چما چما دل دل نام آقا دا، چما چما دل دل نام آقا دا، کر لیا ہے تو تیار
بن کے آئے گا. آمد اللہ دے نام دے نال ادھر میرے کریم تیرے پاک نبی صلی اللہ علیہ وسلم اب تے آمنا دے شکر وچ آئے. میں آمنا فرمانیاں نے لوگ ہر مہینے کبھی آدم علیہ السلام مبارک دے دے کبھی ابراہیم دے مبارک دے دے کبھی یعقوب علیہ السلام مبارک دے دے کبھی اسماعیل صدیق مبارک دے دے نی آمنا تیرے پتر محمدیاں تایا بن کے
سدیاں فرمانیا نے. تھوڑی دیر گزری تو جبریل نے امین میرے گھر آئے. امین میرے گھر آئے. قربان جاوا کہ جس گھر ملائکہ ہوں جبریل امین آ گئے. دودھ پیالہ پیش کیا, بڑا ہی میٹھا دودھ پیالہ پیش کیا. جبریل کہنے نے اے نبی دی ماں پی. اب پانی میں پیتا انہیں کیا ہور پی, پھر پیتا ہور پی, پھر پیتا حتیٰ کہ میں سیر ہو گئی, میں رج کے میری پیاس ختم ہو گئی. تے پھر حضرت آمنہ فرمانیہ نے اینج کر کے جبریل ہاتھ بن کے کھلو رہے ہیں تے آندا کی پڑھا جبریل امین کی آنے نے اے زہریا سیدہ المرسلین بڑی تلاش کی سوئی نہیں ملی. تھوڑی دیر گزری حسین کا نانا آ گیا. حسین حسین تشریف
جانے دعا کریا کرو کہ سونے سی ہاں گناہگار ہاں سیاہکار پر سونے ملنے کی بڑی تان دی چنے لے اگے جے رکھے اگے تے بڑا کچھ کرن دے ہاں بڑیاں دیگاں پکانی تے لنگر پکانا دعوت عام دینی حالات چنگے بھی آ